اٹھو اج موقع ہے اور مدد ادو آنی جدو تسی ٹرنا ہے ادھر. پتہ ہے طارق بن زیاد کشتیاں کیوں جلائیاں سن؟ پتہ ہے اس واسطے کہ تاریخ لکھیا کہ جدو طارق بن زیاد دریا دے اس کنارے راتی ستا سی نا، انہیں خواب ویکھیا تے رسول اللہ ابو بکر عمر عثمان علی نال تلوار پکڑ کے حضور دریا اتے چلدیاں پار گزر گئے. انہوں ایویں ایڈا وڈا یقین نہیں سی ہو گیا کشتیاں چلائیاں. انہیں کہا جدو رسول اللہ دریا عبور کر گئے یہ معنی ہے مینوں حضور نے خوشخبری دیتی اندلس فتح ہو جانا ہے، ورنہ کشتیاں تو اتھے اقبال کہندا طارق چوں بر کنارہ اندلس سفینہ سو گفتند کار تو بنگاہ خرد خطاس دوریم از سواد وطن و باز چوں رسیم ترک شباد سبب ضرور شریعت کجا رواز. اقبال کہندا جدوں نے کشتیاں جلائیاں ساری فوج او دے منہ لگ گئی. انہیں کہا اے کتھے لکھیا جی شریعت کشتیاں جلانا، اے سبب ختم کرنے کتھے لکھیا اسباب؟ اقبال کہندا خندید و دست خیش